عرض کرنا پہ مسلمان بھائیو اسلام دے واسطے یزید جسلے اقتدار لیندہ پہ عہد معاہدہ کر کے اسلام دے نام تے اقتدار لین والا جسلے اسلام دے نل اقتدار دے مشے چ بدمست ہویا نشے وچ بدمست ہویا ہے تو انہیں اقتدار دین دیاں حداں نو توڑنا شروع کیتا. امام علی مقام خون حیدری جوش وچ آ گیا, فرمایا او دنیا دے کتیا میں حسین علی دا بیٹا ہوں. نبی پاک نے تربیت کیتی ہوئی اس دین واسطے. میرے نانے نے بڑے مسائب برداشت کیتے نے جڑے 10 نو تفصیل نال بیان کرانگا. میرا بابا ساری عمر جہاد وچ رہیا, تو کون ہے؟ میں تیاری کر رہا آ رہا ہوں, تیرا تختہ الٹ کے رکھ دیاں گا, میں پرچم اسلام نو بلند کرانگا, دین اسلام دا پرچم بلند کرانگا. میں دین دے واسطے آ رہا ہوں, تو طاقت دے نشے وچ دین دیاں حداں نو توڑنے پیا. میں اے ہوئی اقتدار لے کے دین دے پرچم نو بلند کرانگا جس دین واسطے میرا نبی گلی گلی کریا بستی بستی گئے نہیں. چنانچہ وضاحت پھر اس دن کریں گے چونکہ جمعے دا وقت کم ہوندا ہے. عرض کرنا امام تیاری فرمائی, تیاری جدا حکم دے دیتا. جس لئے تیاری ہو گئی ہے, سیدہ شہر بانو حضرت سیدہ زینب اور کلثوم بہنا بھی تیاری کر دیا نے پہیاں. ساری تیاری ہو گئی, رختے سور باندھ لیا گیا, باندھ کے تیاری کر لی. اور آخری بار اپنی ماں دی قبر تے سلام کرنے واسطے جاندے نے پے. اپنی اماں دی قبر تے سلام کرنے واسطے پہلے نانا دی قبر تے سلام کیتا. جس لئے عرض کیتی نانا جان جا رہے ہیں دین واسطے جا رہے ہیں, تیرے دین دے پرچم دے واسطے جا رہے ہیں, دین پرچم سر نگوں نہیں ہون دیاں گے, دین دے تحفظ واسطے جا رہے ہیں, حفاظت واسطے جا رہے ہیں. امام علی مقام نے سلام کیتا, شہزادیاں نے سلام کیتا, ننیاں شہزادیاں تے شہزادیاں نے سلام کیتا. اور سیدہ قدمہ والے سیدہ سرحانے والے سید قدمہ وال کھڑے ہو کے عرض کر دینی نانا جان جا رہے ہیں نگاہ کرم فرمانا. جس لئے اجازت لے کے سلام کر کے جا رہے نے. پھر آخری بار ماں دی قبر تے گئے نے, جنت البقیع شریف دے اندر قبر تے پہنچے نے. سیدہ قدمہ وال سید سرحانے وال کھڑے ہو گئے. عرض کیتی امی جان دعا کریو, نانے دے دین تے مشکل وقت آ گیا ہے, تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں, اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جاؤں. اے ہو شرط سی نانے دا دین رہ جائے, او دی آن رہ جائے, او دی شان رہ جائے, لٹی جائے پویں چوک حسین دی اج, پر نانے دا زندہ اسلام رہ جائے. امام علی مقام جسلے والدہ دی قبر تے کھڑے نے سرحانے والے پاسے, سیدہ شہزادیاں کلثوم اور جناب سیدہ زینب قدمہ وال کھڑیاں نے. ماں دی قبر نو کلاوے وچ لے کے زارو قطار روئیاں نے. امی ویرا نو لے کے چلیاں وا, سلامت رہے. تربت زہرا حرکت وچ آ گئی, تربت زہرا حرکت وچ آ گئی ہے. حضرت سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ ساجدہ معصومہ حضرت سیدہ زہرا دے جسلے قدمہ نو چم کے قبر نو عرض کیتی امی جان دعا کرنا. آقا حسین نے سلام کیتا, تربت زہرا حرکت وچ آ گئی. فرمایا جاؤ بیٹا, اے او دین جدے واسطے تیرا بابا میدان جنگ دے وچ ساری زندگی تیار کھڑا رہا ہے, اے او دین جدے واسطے تیرے نانے دا جسم زخمی ہویا, دین سکھایا, بستی بستی کریا جا کے لوکاں پتھر مارے نے. نانے نے تبلیغ نہیں تیرے نے چھڈی, نہ لوکاں نے تکلیفاں دتیاں نے, پائے سبات نو لغزش نہیں آئی. حسین بیٹا پائے سبات نو لغزش نہ آ جائے. امی جان پھر دعا کر دیو حسین دے پائے سبات نو لغزش نہ آ جائے. ننے شہزادے شہزادیاں لے کے جا رہے نے. فرمایا جواب آیا پترا فکر نہ کر, جدو سواری تو ڈگے گا اگے چولی فاطمہ دی ہوے گی. جدو سواری تو ڈگے گا اگے چولی فاطمہ تو زہرا تیری ماں دی چولی ہوے گی. سلام کر کے ہن تک پتہ ہے جناب سیدہ صغرا نو میں نال جانا ہے,
اور لوگ کئی شاعروں نے یہ کہا کہ چھوٹی عمر دی ایک معصوم بچی بوئے وچ بیٹھی آہی مار دی، ایک کڑا ایک چھاننی ایک کوزا حالت جڑی اس دیوار دی، یہ بالکل غلط ہے۔ حضرت سیدہ صغرا شادی شدہ تھی، امام حسن مثنیٰ کی بیوی تھی، اور امام حسن مثنیٰ حضرت مولا حسن کے بیٹے ہیں، دونوں میاں بیوی مدینہ پاک رہے۔ ہاں طبیعت خراب تھی، وجہ یہ تھی رہنے کی، یا حکمتیں ہوتی ہے، امام نے چھوڑ دیا، فرمایا تم یہاں رہو، جب طبیعت سنبھلے گی میں علی اکبر کو بھیج دوں گا، بیٹی تمہیں لے جائے گا۔ تو جسے لے ٹریاں تے جناب امام علی مقام سواری رات دی تاریکی چ سلام کر کے ٹرے، تو سیدہ صغرا رات دی تاریکی وچ اپنی ویراں نو اپنے باپ نو الوداع کرنا آئی، نال ہاتھ چک لینے، یا اللہ سلامت رہون میرے ویر، سفر تے جا رہے نے، دین دی خدمت واسطے جا رہے نے، کیونکہ پچھلے کردار سن بے ایماناں دے کی کردار ہوندے نے، جدوں کوئی حق دی گل کرے دین دا خادم بن کے جائے، پتہ سی خیال ہوندا سی پیا ٹکراؤ نہ ہو جائے، یا اللہ میرے ویراں نو سلامت رکھی۔ اور ننے جی علی ابو جی آخری بار الوداع کہن لگیاں، فرمایا بٹیا جاؤ ان گھر چلے جاؤ، الوداع ہو گیا۔ عرض کیتی ویرا ابو جان جلدی ذرا میرے ویر نو پجوا دینا، علی اکبر نو بھجوا دینا، میں اڈیک دی نہ رواں، کیونکہ اس بہن دی کوئی زندگی نہیں جدے ویر وچھڑے ہوئے ہون، شاء اللہ وچھڑن نہ ویر کسے دے، شاء اللہ وچھڑن نہ ویر کسے دے، تے نہ ہون نمانیا پہنا جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ آقا ذرا میرے ویر نو جلدی بجوا دینا۔ فرمایا بٹیا فکر نہ کرو، جہاں ہی موقع ملیا اگر ملیا تو میں بجوا دیاں گا۔ سرکار امام الانبیاء چل دے گئے نے، امام الانبیاء دا نواسا چلے نے، ننا جا علی اصغر اپنی ماں دی گود وچ جھول رہا ہے، تکبیر آندی ہے پئی صغرا اج ویراں دی زیارت کر لے، پھر تینوں ویر نظر نہیں آن گے، بھائی نظر نہیں آن گے، اج زیارت کر لے اپنے باپ دی، پھر تیرا خاندان قربان ہو جائے گا نانے دے دین تے۔ تقدیر پکار رہی ہے۔ حضرت امام حسن مثنیٰ نے فرمایا چلو شکرا اللہ اور رسول دے سپرد، جس لئے قافلہ نکل گیا، اور چل دیا قافلہ مدینہ منورہ تو نکلیا، مکہ مکرمہ پہنچ گیا ہے۔ مکہ مکرمہ تو جس لئے پہنچے نے، پھر اگے چلن لگے۔ عبداللہ بن عمر نے عرض کیتی حضور کوفی لا یووی بڑے بد عہد نے، پہلے اپنا نمائندہ بھیج دیو۔ چنانچہ جڑا حضرت امام مسلم نو بھیجیا، اس واسطے بھیجیا حضرت عبداللہ بن عمر دے مشورے نال، جس لئے چلے گئے نے 40,000 کوفی نے بیعت کیتی، 40,000 کوفی نے پہلے دن بیعت کیتی۔ جس وقت حضرت امام مسلم نے خط لکھ دیتا آقا تشریف لے، وہ حالات ٹھیک نے 40,000 کوفی نے بیعت کیتی، اور اس وقت گورنر نعمان بن بشیر سی، نعمان بن بشیر گورنر سی۔ ان ملا نو کی آکھاں میں جڑے کہندے یزید دا کوئی گناہ نہیں، جس لئے 40,000 کوفی نے بیعت کیتی، تو جڑے یزید دی حکومت دے چمچے سن وہ بے ضمیر وہ گئے گورنر دے کول کہ نعمان بن بشیر تو ویکھیا کہ کی ہوندا پیا؟ فرمایا ہاں میرے علم چے کی ہو رہا ہے؟ انہاں کہا چا بیعت ہو رہی ہے امام مسلم دی اور حضرت امام حسین دے نمائندے نے، انہاں کہا ایکشن کیوں نہیں لیندا؟ فرمایا میں کیوں ایکشن لواں؟ آخے کیوں تو گورنر نہیں؟ فرمایا ایک پاسے گورنر ہی ہے، ایک پاسے رسول اللہ دا دین تے نبی دی آل ہے۔ فرمایا ایکشن میں گورنری پیچھے اپنی قبر اشر برباد کر لواں؟ سوال ہی پیدا نہیں ہوندا کہ میں انہاں دے خلاف کوئی ایکشن لواں۔ جا گورنری ایک نہیں 1000 گورنریاں میں آقا حسین دے جوڑیاں دی طور تو قربان کر دیا، جس لئے ایکشن نہ لیا۔ چنانچہ انہاں یزید وال پیغام بھیجیا۔ جدو یزید نو اطلاع ملی کہ بغاوت ہو رہی ہے تو یزید نے نعمان بن بشیر نو معزول دے آرڈر لکھے، اور عبید اللہ ابن زیاد جو بڑا مکار اور عیار قسم کا آدمی تھا اسے بلا کے بریفنگ دی کہ ایسا کرو حکومت کے خلاف کوئی تحریک اٹھے کچل کے رکھ دو، تہس نہس کر دو، کسی کی کوئی پرواہ نہیں۔
حکومت کو کوئی حکومت کا تحفظ ہونا چاہیے، میری حکمرانی ختم نہیں ہونا چاہیے۔ اگر 40,000 بندہ جو بیعت کرتا ہے اگر بدل جائے تو بدل جائے، ورنہ بلڈوزر پھیر دو، سب کے مکان برباد کر کے رکھ دو۔ کوفہ مجھے میدان نظر آ جائے تو کوئی گلہ نہیں، اگر بغاوت ہو گئی تو مجھے تجھ پہ گلہ ہوگا۔ اگر تو ایسا کرے گا تجھے انعام و اکرام ملے گا، تیرے اقتدار کو مضبوطی ملے گی، اور تو تاحیات گورنری کرے گا۔ دنیا کا کتا دنیا کے لالچ میں آ کے اپنا سب کچھ برباد کرنے کے لیے تیار ہو گیا۔ اللہ اکبر۔ اس لیے نہیں گل ہوں بھائی نعمان بن بشیر معزول ہو گئے، آ کے انہیں آرڈر رکھائے اور خود گورنری تے قابض ہو گیا، جس لیے بیٹھ گیا۔ سارے کوفے دے معززین جڑے نے انہوں نے بلا کے ایک جنرل میٹنگ کی تھی کہ کہنے لگے کہ انہوں یہ بالکل برداشت نہیں کریں گے، اگر کسی نے امام مسلم کا ساتھ دیا اس کا گھر برباد کر دیا جائے گا، بچے ذبح کر دیے جائیں گے، خبردار۔ جیسے امام حسین کا نام بھی لیا اور امام مسلم کا نام بھی لیا، او بزدل کوفی جڑے کل بیعت کر دے سن پہ آج بیعتاں توڑنا شروع کر دے، اس لیے بیعتاں توڑ دینی پہ۔ آخر اختصار کرنا، جمعے دا وقت کم ہوں گے۔ امام مسلم جڑے نے کل جنہاں دے دعوت ہو رہی ہیں جو دروازے بند کر دینے پے اور دروازے بند ہوندے نہیں پے، ادھر فورسز نکل پئیاں، ابن زیاد دے سپاہی نکل پے، پکڑ کے لیاؤ امام مسلم نو۔ چنانچہ رات گلیاں وچ نے، دروازے بند نے، ہر دروازہ امام مسلم لئی بند ہے۔ ایک عورت دے گھر فجر دی نماز دا وقت ہویا، جس لئے فجر دی نماز دروازے دس بڑھری جی مائی باہر نکلی، اما میں مسلم بن عقیل ہاں، میں امام مسلم ہاں، نماز پڑھنی ہے۔ فرمایا عرض کر لگی آؤ آقا تشریف لے آؤ، وضو فرمایا نماز پڑھ دیا۔ جس لئے اطلاع ہو گئی وہ بیٹے نے مائی دے نے دنیا دا کتا دی اطلاع کی تھی، جس لئے گرفتار ہو گئے امام مسلم۔ عبیداللہ ابن زیاد دے دربار وچ لے گئے، دربار لگ گیا، خوشی ہو گئی کہ باغی جڑے معاذ اللہ گرفتار ہو گئے نے۔ امام مسلم نو پکڑیا، کہنے لگا امام مسلم تو بغاوت کرنے پیا؟ فرمایا ہاں بغاوت کرنا، حسین دا وفادار ہاں، تیرا میں باغی ہوواں گا، تیرے باس دا باغی ہوواں گا، مگر دین دا باغی نہیں، آل رسول دا باغی نہیں۔ امام علی مقام امام مسلم نے مجاہدانہ جواب دیتا، کیوں نہ دیں دے، علی کا گھر بھی کیا گھر ہے، علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ انہاں کیا سوال کیتے، مجاہدانہ جواب دیتے۔ آخر جلاد نو حکم ہویا، تلوار فضا میں لہرانے لگی۔ فرمایا دنیا کے کتے حکومتوں کا اصول ہوتا ہے کہ جس کو سزائے موت دی جائے اس کی آخری خواہشات، آخری گفتگو، کوئی باتیں، کوئی خواہش ہو تو بتاؤ، اس کی کچھ وصیتیں ہوتی ہیں۔ کہنے لگا بول کیے؟ فرمایا سن، دنیا دے کتے آئے کہ میں خط لکھ چکے ہیں آقا حسین نو حالات ٹھیک نے، اخلاقاً ذمہ داری ہے تیرے تے کہ آقا حسین نو پیغام بھیج دے کہ یا حضرت ایتھے تشریف نہ لے جانا، کوفی بڑے بے وفا نے اور بے حیائی کر کے اپنی بیعتاں توڑ چکے ہیں۔ فرمایا دوجی وصیت وے کہ میرے دو ننے ننے بچے نے جڑا اس ویلے میں نہیں جاندا کتھے نے، چھوٹے چھوٹے بچے نے جڑے لوریاں لے کے ماں دی گود وچ ساؤن والے نے، میں نہیں جاندا اس ویلے پوزیشن کی ہوے گی یا کیڑی جگہ نے۔ اگر تلاش ہو جاون، مل جاون، انہاں نال کوئی شریف آدمی بھجوا دینا، انہاں نو پیار نال رستے دا سامان دے دینا، کھانے دینے دا، ڈگدے ٹہندے آپے مدینہ پاک پہنچ جان گے، نال بھجوا دینا، مدینے چلے جان گے، اپنی ماں دی گود وچ جا کے لیٹ لین گے، اپنے خاندان وچ پہنچ جان گے۔ ادھروں جلاد نو اشارہ ہویا، ظلم دی تلوار چمکی اور گری، سر تن تو جدا ہو گیا، سر قلعے تے رہ گیا، جس میں اطہر چوک وچ گر گیا اور اگ جنگل دی اگ دی طرح پورے کوفے دے وچ بات پھیل گئی کہ امام مسلم شہید ہو گئے نے۔ جڑے دل وچ بھی خیال رکھ دے سن انہوں نے نکال دیتا کہ تباہی پھر جائے گی، اسی برباد، ساڈے بچے ذبح ہو جان گے۔ یہ خیال خوف زدہ ہو کے بیعتاں توڑ دینے پہ، نہ تک کوئی نہیں لیندا پیا۔ ادھر ابن زیاد نے کیا، تلاش کرو بچے کتھے نے، تلاش کرو بچے کتھے نے۔
لشکر نکل پے انعام و اکرام دے اعلان کیتے جیڑا پکڑ کے لے آئے گا انہوں اے انعام دیتا جائے گا انہوں اے سرٹیفکیٹ دیتے جان گے ہر بندہ دوڑ پہ آوے قاضی شریح دے گھر آرام کرتے سن بے بچے قاضی شریح جدو امام مسلم شہید ہو گئے گھر لگے آئے بچیاں نو کلاوے وچ لیا پیار کیتا شہزادے سن آکھیا قاضی جی اگے بھی پیار کر دے ہو عقیدت مند ہو پر اج سمجھ نہیں آئی اج بڑا انوکھا انداز اسی سانو محسوس ہوندا پیا کہ انج لگدا ہے جویں باپ ساڈے دے حالات ٹھیک نہیں رہ گئے کچھ حادثے ہو گئے نے عرض کیتی شہزادیو قدم بوسی کر کے عرض کیتی تہاڈے ابو شہید ہو گئے نے تہاڈے ابو شہید ہو گئے نے تہاڈی تلاش وچ ابن زیاد نے فورسز چھوڑ دتیاں نے لوکاں چ انعام و اکرام دا اعلان کیتا ہے جڑا بچیاں نو پکڑ کے لیا ہے اس واسطے شہزادیو پیار کرنا وہ چیخاں نکل گئیاں آہیں نکل گئیاں زارو قطار ہائے ابو جی ہائے ابو جی ہائے ابو جی اپنے پتراں نو سینیاں تے لٹا کے اپنے بچیاں نال پیار کرن والے ہو ذرا امام مسلم دے بچیاں ول وی ویکھو ننے جے شہزادے جس لے چیخ دے دے پے شام دا وقت ہویا شام دا وقت ہویا فرمایا شہزادیو گھبراؤ نہ ایک قافلہ مدینے جا رہا ہے او دے نال روانہ کر دیاں گا تسی قافلے نال ٹردیاں جانا مدینے پہنچ جاؤ گے جس لے ٹرے شام دا ویلا ہویا قافلے نال ٹرے اندھیرا ہو گیا قافلے والے جا رہے نے ننے بچے ریت دیاں ٹیلیاں تے کیویں سفر کر دے کیویں سفر کر دے ریت دیاں ٹیلیاں تے باپ دی انگلی پکڑ کے چلن والے ماما دی اکھاں دی ٹھنڈک پینا کو لوریاں لین والے ماں دی گود وچ سون والے کیویں ریت دیاں ٹیلیاں تے تنہا سفر کر دے نے جس لے رات اندھیری ہو گئی شہزادے بچھڑ گئے ساری رات ریت دیاں ٹیلیاں تے پھر دے رہے شہزادے رستہ نہیں ملیا جس لے صبح نکلی ہے لو لگی جس لے چانن ہوندا پیا چانن ہوندا پیا ویکھیا تے کوفے دے درو دیوار نظر آوندے نے پے ملازم گشت وچ نکلے ہوئے نے جس لے ویکھ رہے نے اس ویلے ریت دے ٹیلے تے اے کون نے بچے اے ویڑا تے ہوے جدوں ماما نال لیٹ کے سوندیاں نے بچیاں نو نال لٹاندیاں نے پیار کردیاں نے شہری دا ویلا ٹھنڈک دا ویلا ہوندا ہے اس ویلے انہاں دا ہوندا ہے گھر دا کم کر لئیے بچے ذرا آرام کر لین شہری دے ویلے صبح دے وقت سو جاندے نے ایتھے کون نے جڑے اس وقت پھر دے نے پہ جا کے سپاہی ابن زیاد نے آکھیا کون ہو وہ بولے ہم ہیں ٹکڑے وہ بولے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے وہ بولے ہم ہیں ٹکڑے حضرت مسلم تنہا مسافر ہیں مدینے کے وہ بولے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے یتیموں بے کسو تنہا مسافر ہیں مدینے کے فرمایا ساڈا ابو شہید ہو گئے نے کی پتہ ہے کہ ساڈی تلاش وچ چھوٹیاں عمراں نے ابو ساڈا ابو شہید ہو گئے نے قافلے نال جاندیاں وچھڑ گئیاں رستے دا پتہ نہیں سانو راہ پا دے تینوں قیامت والے دن سلا دتا جائے گا مگر دنیا دے کتے دا ہاشا نکلیا کہہ کر لگایا کہندا تانوں تسی تے میرا ایک لاٹری نکل آئے ہو چیک مینوں انعام ملے گا میں ابن زیاد دے دربار وچ لے کے جاواں گا شہزادیاں دیاں چیخاں نکل گئیاں اور دوستا شہزادے تھوڑے بکھرن لگے نے فوراً پکڑ کے رسی دے نال ہاتھ بن لینے گرفتار کر لینے فرمایا لینا اسی کتنا کو نسلاں گے ذرا کمزور کر دے ذرا ٹھلیاں کر دے جس میں اطہر دے وچ رسیاں وڑ گئیاں نے بہت آ جاؤ چیخ رہے نے باکس کے بننل بازو سرخ ہو گئے نے ہتھانو ورم ہو گئی ہے ساری رات دوڑ دے پیرانو ورم تھکے ہوئے نے لے کے سپاہی جدو بستی والا ہوندا ہے کوفے والا ہوندا
عورتاں بچیاں بوڑھیاں چھتاں تے سوار ہو گئیاں، مرد بچے بوڑھے جوان شہر دے دروازے تے آ گئے نے، شور مچ گیا کہ بچے گرفتار ہو گئے نے، جسے لے کے جاندے نہیں پے، اور جسے لے کے بچے نے ہجوم ویکھ کے شہزادے حیران ہو گئے نے، حیران ہو رہے نے، کوٹھیاں تے قیامت صغریٰ دا منظر ہے، اور بازاراں وچ بھی چھپ کے لوگ رو رہے نے، ننے آخر انسان دے دل وچ دل ہوندا ہے، جسے لے دل ویکھیا ننیاں ننیاں عمراں اکھاں نو ورم پیراں نو ورم ساری رات دوڑ دے رہے نے، غنودگی نیندر دی ہے، ننے ننے بچے ٹردے نے زمین تے قدم گھسدے نے پے، قدم اٹھان دی ہمت نہیں رہ گئی، جس لے گئے نہیں، اور قیامت صغریٰ دا منظر ہے، شور مچ گیا، سسکیاں نال آہاں دے نال شور مچ گیا، اور بچیاں نو لے کے جا رہے نے، ایک بچے نو بلایا، فرمایا سانو دسو ساڈے ابو کیڑے بازار وچ نے؟ انہاں کہا بھائی او جڑا سا شہزادے سامنا چوک نظر آ رہا ہے، فرمایا ہاں، اوتھے کوئی ابری ہوئی چیز نظر آندی ہے پئی، فرمایا ہاں، فرمایا تاڈے ابو دا لاشا پیا ہویا ہے، بے گورو کفن لاشا پیا ہویا ہے، فرماندے نے اس سپاہی نو او لینا جے لے کے جانا ذرا اس راہ تو لے جاؤ، سرکٹا لاشا پیا ہویا دیکھو۔ اٹھو ذرا دیکھو، رات دا کھانا بھی نہیں کھایا، کسے پانی نہیں پلایا، ابو جی پیر درد کر گئے، جسلے باپ دی لاشے نو چمٹے ہوئے نے، ابو کیوں بولو کیوں چھوڑ گئے ہو، نال لے جاندے ہو، انہاں مصیبتاں تو محفوظ ہو جاندے، کھیتی علی کی کٹ گئی۔ باپ نال پیار کردے نے پہلا لاشیاں نال، ہائے ہائے اپنے اس بچے انو سینیاں نال سینیاں تے لٹا کے پیار کرنے والے ذرا ویکھ اس حیدر کرار دے خاندان دا کردار بھی ویکھ۔ اللہ اکبر۔ تو میرے امام عالی مقام دے شہزادے جس لے چمٹے ہوئے باپ دے لاشے نال پیار کر دینے پہ، پھر سپاہی اندے جلدی کرو دربار دا وقت ہو گیا ہے، لے کے جاندے پیا، شہزادے پیچھا مڑ مڑ کے باپ دے لاشے نو الوداع کہندے نے پہ، ہاتھ تے بجے حورو غلمان دیاں چیخاں نکل گئیاں، ظلم و ستم دی انتہا ہے، میرے آقا حسین دے خاندان بچے جس لئے ابن زیاد دے دربار گئے نے، ابن زیاد دے دربار گئے نے، اور آپ نے فرمایا اتھے جا کے کھڑے ہو گئے نے اور موت دا انتظار کر رہے نے۔ ابن زیاد نے مشورہ کیتا، انہوں نے کہا جیل دے اندر بند کر دیو، یزید دے حکم دا انتظار کرو، جو یہ محب اہل بیت سی۔ انہیں پوچھا کون نے؟ جواب امام شہزادہ وہ سپریڈن جیل سمجھ گیا، قدمہ نو بوسہ دیتا اور بیوی دے کول لے گیا، رات نو پیار کیتا، نپیا، روٹی پیش کیتی، مگر باپ دی جدائی وچ یتیم کی کھادا۔ آخر امام عالی مقام امام مسلم دے بیٹے جس لئے رات گزر گئی، کچھ اندھیرا ہو گیا، فرمایا ایک دروازہ جاندہ ہے، اس سدھا راہ مدینے شریف نو جاندہ ہے، مگر تقدیر دے اگے تدبیر نہیں چل دی۔ بچیاں نے پھر کوشش کی تھی نکلن دی، اور جس لئے دوڑے نے ساری رات ریت دے ٹیلے تیرے، ریت وچ راہ کی نظر آؤندہ، جس لئے صبح دا وقت ہویا، لو لگ گئی، ایک کھجور دے کھو دے وچ بیٹھ گئے نے، وڈے فرماؤں دے نے آ ذرا میری گود وچ آ جاؤ، بڑے بھائی باپا بجاؤں دے نے، لوریاں دے کے تینوں سلا دیا، سو جاؤ سو جاؤ میرا ویرن سو جاؤ، پیار کر کے سلاندے نے۔
ہاتھاں دیاں انگلاں دی کنگھی نال ویر دیاں زلفاں نو سوار دے نے. ایک نکرانی باہر نکلی کسے کم تے ویکھیا اے کون ہے جڑا پیڈے پیار نال لوریاں دیندا پیا. ویکھیا کھجور دے کھو دے وچ دو بچے نے. پوچھیا کون؟ دست بستہ کھڑے ہو گئے. فرماتے نے بی بی نہ ماری اسی یتیم اسی بے لاوارثاں یتیم ساڈا باپ شہید ہو گیا ہے بے وطن مسافر اور دیاں چیخاں نکل گئیاں کیونکہ پتھر دل کوئی رک جائے تے رک جائے ورنہ ایمان ہوئے تے چیخاں کیوں نہیں نکل دیاں. محبت سی عقیدت سی اہل بیت نال ہتھاڑا وج گئیاں اور سب بی بی دیاں آئی نکل گئیاں. فرمایا وے بچیو دسو کس ماں دا مقدر ایتھے رلدا ہے پیو کنا بھیناں دیاں امیداں ریت دے ٹیلے وچ رلدیاں نے پیاں. فرمایا بی بی جدو بی بی نے پیار کیتا چھوٹے دسن لگے نے وڈے فرماؤندے نے بائی نہ بولی کدلے پکڑ کے ابن زیاد کل نہ لے جائے. میرے آقا حضرت امام مسلم دے بیٹے جس لئے بیٹی اور بچی نے بی بی نے پیار کیتا فکر نہ کرو بی شہزادیو بچوں میں تاڑی ماں برابر گھبراؤ نہ. عرض کی فرمان لگے وہ بولے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے یتیموں بے کسو تنہا مسافر ہیں مدینے کے. فرمایا امام مسلم دے بچے اسی یتیم ساڈے نال پیار کریں گی اللہ تیرے بچیاں تے رحم کرے گا. ماں نے انہیں چھاتی نہ لایا بڑے نونگلی لا کے اپنی مالکہ کو لے گئی. بی بی آ بچے نے یتیم نے تے اے تعارف ہے. امام مسلم دے وہ بھی محب اہل بیت سی محب اہل بیت سی. پیار کیتا سلا دیتا. رات نو دے شوہر دا نا حارث سی. حارث جس لے آیا آ کے روٹی منگی جویں مرد گھراں وچ آوندے نے آ کے روٹی شوٹی منگی پانی دے دتا نال گلاں کر لبیا. ویکھیے مسلم دے بچیاں دا انعام کنوں ملدا ہے. بیوی جڑی چون گئی انہیں آخیا حارث حیا کر یتیماں دے سر تے ہاتھ پھیریا جن وال تھلے آ جاندے نے اونیاں نیکیاں مل جاندیاں نے گناہ معاف ہو جاندے نے. یتیماں نال پیار کریاں اللہ گناہ معاف کردا ہے بخشیا جاندا ہے. چھوڑ کس دنیا دے پیچھے پہ گئے کہندا چھوڑ واز و نصیحت مال ملے گا انعام و اکرام ملن گے حکومت وچ اہم عہدہ ملے گا. کہندی دنیا دے کتیا اے نانو نہ لے مدینے دے تاجدار نو راضی کر لے حضور نو راضی کر لے. اے دنیا پیچھے تو فاطمہ تو زہرا نو ناراض کرے گا مولا کائنات نو ناراض کرے گا علی دے خاندان نو ناراض کرے گا رسول ناراض کرے گا خدا نو ناراض کر لے گا. جس لئے نہیں گل ہوئی ادھروں بیوی سمجھاندی ہے پئی تے بچے خواب دے وچ کی ویکھدے نے کہ باپ دے کول بیٹھے ہوئے نے وہ ماحول نظر آیا تے عرض پہ کر دینے شکایت کر دینے ابو تسی چلے گئے سو ساڈا تے تھے کوئی والی وارث بھی نہیں. جس لئے باپ دلاسے دے رہا تو خواب دے وچ ویندے نے پہتے ایک واری اکھ کھلی تے چیخ گئے باپ دی تصویر غائب ہو گئی. جس لئے آہی نکل گئیاں وہ حارث فور کون روندہ پیا کہنے لگی ڈر گئی عورت بیوی ڈر گئی کہندی حارث کوئی نہیں کسے پڑوسی دا ہوئے گا چراغ جلایا ننے جے شہزادے چٹائی تے بیٹھ کے ایک دوجے دے گل وچ باواں پا کے ہائے ابو جی ہائے ابو جی ہائے ابو جی دے آوازیں لکڑ دینے پہ ابو نو یاد کر کے رون دینے پہ. امام علی مقام دے بچیاں دے کول گیا تے گھر دے درو دیوار نو اپنا دوست سمجھ دے سن پہ پیار کرنے والا سمجھ دے سن پہ. عورت اگے جس لئے حارث گیا کون ہو فرمایا سی تے امام مسلم دے بیٹے ہیں میرا اے نا اے دا اے نا ہے. جس لئے دسیا کہہ کر لگا کے والا تو پکڑ کے زمین تے وڈے نو سٹیا کہ میں جنوں تلاش کرنا وہ میرے گھر وچ آرام کر دینے پے اور چھوٹے دے چہرے تے تھپڑ ماریا کہ کدے پروٹوکول نال بیٹھے ہوئے ہو
عورت دوڑ کے آئی، وے حارس حیا کر، دنیا دے کتیا نہ مار۔ شہزادے سہم گئے، اچانک حالات ہی بدل گئے، در و دیوار عقیدت مند سمجھدے سن پہ، یکدم اس گھر دا مالک ساڈی جان دا دشمن ثابت ہویا ہے، اسی دھوکھے وچ آ گئے ہاں۔ اس لیے نہیں گل ہوئی، عورت دوڑ کے اگے ہوئی، وے دنیا دے کتیا باز آ جاؤ، حیا کر، ساری زندگی تیری خدمت کیتی ہے، حیا کر، وے بشر بس اب تو زمین۔ فرمایا حیا کر، ارے سید ہیں، ارے سید ہیں، تماچے نہ لگا، ارے سید ہیں، ارے نہ لگا، ارے سید ہیں۔ ارے سید ہیں، ارے سید ہیں، تماچے نہ لگا، ارے سید ہیں، ارے سید ہیں، تماچے نہ لگا، قرآن کے ورقوں کو زمین پر نہ گراؤ، بس رے بس اب تو زمین ہلی جاتی ہے، بس رے بس اب تو زمین ہلی جاتی ہے، لینا تو تے مرد تینوں نظر نہیں آنا، بس رے بس اب تو زمین ہلی جاتی ہے، وہ دیکھ مجھے فاطمہ غمگین نظر آتی ہے۔ فرمایا مینوں نبی دی تی بھی آنسو بہاندی نظر آئی آؤ، فاطمہ بھی رو رہی نے، حیا کر لینا، مگر جدے تے دنیا سوار ہو جائے او دے تے کدو اثرات نے۔ آخر اختصار کرنا چونکہ جمعے دا وقت کم ہوندا ہے، جس لے لے کے صبح دوواں بچیاں نو جس لے گرفتار کر کے رسیاں نال جکڑ کے لے کے ٹریا آیا، عورت ترلے تے منتاں کیتیاں، اخیر بچیاں دے قدماں تے گر گئیاں۔ شہزادیو جدوں تواڈے خون دا قیامت والے دن حساب شروع ہوے تے میری بریت ظاہر کر دینا، میں خدا نو ضامن دینی ہے میں بد نیت نہیں سا، اے میرے بس تو باہر ہو گئی یہ گل۔ لے کے بچیاں نو گئے، دریا دے کنارے تے پہنچیا، فرمایا لینا انج کری میرے چھوٹے بھائی نو میری اکھاں دے سامنے نہ تڑپائی، پہلے مینوں شہید کر لے، اور دوجی وصیت اے ساڈے خون آلودہ قمیص مدینہ منورہ بھیج دینا، جے کدی یاد ستائے تے ساڈی ماں اور بہن اور خاندان انہاں قمیضاں نو اکھاں تے لا کے دل نو تسلی دین گیاں۔ ظلم دی تلوار اٹھی، بجلی دی طرح چمک کے گری اور شہزادے شہید ہو گئے۔ اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون، اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ فوراً ندا ہوندی ہوئے ڈوب کر نہر میں کوثر کے کنارے پہنچے، ڈوب کر نہر میں کوثر کے کنارے پہنچے، آئی حیدر کی صدا پیارے ہمارے پہنچے۔ مولا کائنات نے فرمایا لینا میرے بیٹے پوتے امتحان تو پاس ہو گئے نے، چھوڑ دے ہن میں جانا تے نہ دے میرا کم جانے۔ ڈوب کر نہر میں کوثر کے کنارے پہنچے، آئی حیدر کی صدا پیارے ہمارے پہنچے۔ ان لفظات اختتام کرنا، وآخر دعوانا